اور موسیٰ علیہ السلام دی قوم نے صرف بچڑے نو بولنے ویکھیا تے انہوں خدا من بیٹھی. حضور دی اس امت وچ کیڑی کیڑی شے بول رہی، پلاسٹک میں بول رہی ہیں، ایڈے ایڈے بندے وچ بولنے، اسی کسی نو خدا منیا؟ اقبال کہندا تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے. حضور ہے نہیں، تساں تے عقل تے شعور اتنا اپنی امت نو دے دیتا. جے اسا رب مننا ہوندا تو حضور نو مندے، اسا تو حضور نو بھی نہیں مندے. اعلی حضرت بریلوی حج تے گئے تے گنبد خضرا سامنے آیا، کلندر لاہوری گیا، تصوراتی دنیا چ اقبال گیا. ویسے حج تے کوئی نہیں گیا اقبال. قیامت والے دن بھی حضور دے سامنے اقبال نہیں جانا چاہتا. کہندا تو غنی از ہر دو عالم من فقیر، روز معاشر عذر ہائے من پذیر. یا اللہ بھئی تو تے بہوں فضل آنا. قیامت والے دن اقبال لو نام ہی پوچھا تے تو کریم ہے. ور حساب امرات بینی ناگزیر، از نگاہ مصطفیٰ پنہاں بگیر. جے اقبال کو حساب لینا ہے تو حضور دے سامنے نہیں لینا. اقبال دی اپنی عقیدت ہے، ورنہ وہ کیڑی جگہ ہونی جتے حضور دی نگاہ نہیں ہونی. اے تے اقبال ایک اپنی محبت دا اظہار کیتا ہے. قیامت والے دن بھی اقبال حضور دے سامنے نہیں جانا چاہتا. تے اقبال تصوراتی دنیا جو مدینہ منورہ گیا. ویسے کوئی نہیں گیا اقبال، تصوراتی دنیا گیا تے جا کے در رسول تے سر رکھ دیتا اقبال. اس وقت دا حکمران عبدالعزیز آیا، کہنے لگا اے اقبال تو تے مشرک ہو گیا، حضور نو سجدہ کر دیتا ہی. اقبال بولیا، کہندا اے سجود نیست عبدالعزیز ای بروبم میاں خاک از در دوست. کہندا عبدالعزیز تیرا دماغ خراب ہے، حضور آ گئے، ہن کنے شرک کرنا ہے؟ حضور آ گئے. تو عبدالعزیز کہنے لگا سر تے جھکائی بیٹھا اور سجدہ کی ہوندا ہے. اقبال کہندا بھاویں میں مولوی نہیں ہاں، لیکن تیرے مولویوں نو دین سمجھ نہیں آیا. میں در رسول تے سارے اس واسطے جھکایا کہ جڑی حضور دے در تے خاک پئی میں اپنی پلکاں نال اودی صفائی کراں. حضور آ گئے، حضور آ گئے. اس طرح کی مزید ویڈیوز کے لیے یوٹیوب پہ ہمارے چینل بارہویں میڈیا 92 سبسکرائب کرنا مت بھولیں. مزید اپڈیٹس کے لیے ہمارا فیس بک پیج 12ویں میڈیا 92 اور ٹویٹر ID 12ویں میڈیا 92 فالو کریں. تھینکس.